جائے زمیندار بن جائے تاکہ او سوسائٹی اندر معاشرے اندر ملک قوم اور برادری اندر اچھا نام کرے. یہ انسانی فطرت دا قصہ ہے. ہر بندے دی خواہش ہے. توجہ ہے نا سارے دی. ہر بندہ چاہتا ہے لیکن انسانی تاریخ دے اندر ایک واحد گھرانہ تھوڑے تے میرے لجپال کریم دا ہے جنہ اپنی اولاد نو ایک خاص مقصد لی تربیت فرمائیے جن دا تعلق نہ سیاست نالے نہ تجارت نالے نہ بزنس نالے بلکہ اوے دین اسلام دی سربلندی دین اسلام دی سرفرازی. میرے وقت توجہ رکھنا یعنی اہل بیت اطہار دی گھٹی اندر بات ہے کہ انہاں دی زندگی دا ایک سانس ہے دین اسلام دی سرفرازی. بلکہ تسی اج بھی آکھ سکتے ہو کہ انسانی تاریخ دے اندر ایک واحد گھرانہ حسین ابن علی دے کردار حسین دے ڈائریکشن مصطفیٰ پاک دیئے نشان منزل حسین دیئے اس منزل دا تعین مصطفیٰ پاک نے خود کیتا ہے. زہرے جدو اتنی تربیت کیتی گئی پھر پورا تصور تجھے سمجھ سکتے ہو پیغمبر اسلام اللہ دی عطا ان دے فضل کرم اور نبوت دیاں نگاہاں دے نال ویکھ رہے سن کدوں کتھے کینجے دین نو لوڑ پے گئی. پھر میرا تربیت یافتہ میری جھولی اچ کھیڈن والا حسین ابن علی اس قربانی دا حق ادا کر دے گا. جیڑا نبی جس نبی دی ابرو دے اشارے تے آسمانہ دا چن کلیجہ چیر کے قدمہ چ رکھ دے جیڑا نبی اشارہ کرے تے ڈوبیا سورج پلٹ کے سلامی دے وے او تے کیڑی شہدی کمی ہے. میرے مصطفیٰ نے اپنے شہزادیاں دی تربیت کیتی ہے دین اسلام واسطے دین دی سربلندی واسطے دین دی سرفرازی واسطے کوئی دنیاوی مقصد نہیں. زہرے جدوں تربیت کیتی آپ احباب علماء دی صحبت اختیار کرو سنگت اختیار کرو معیت اختیار کرو تسی مطالعہ کرو توانو کتے بھی اے بات نہیں ملے گی کہ سرکار نے فرمایا ہے یا مولا کائنات نے فرمایا ہے سیدہ زہرا پاک نے فرمایا ہے یا اللہ میرے حسین نو بچا لے. نہیں اے دعا نہیں کیتی بلکہ تربیت کیتی ہے ٹریننگ کیتی ہے اس میدان کربلا دی تیاری کرائیے. پھر آقا حسین پاک نے بھی جاندی باری اے نہیں آکھیا کہ نانا دعا کرو اللہ منو بچا لے نہیں بلکہ ہکو دعا منگیے نانا دعا کرنا اللہ تیرے حسین نو صبر بھی دے وے اللہ اجر بھی دے وے. ہکو دعا منگیے. اور بلکہ محدثین نے بات لکھی کہ جدوں بھی قیامت تک جدوں بھی اسلام لوڑ پے گی اسلام تے مشکل گھڑی آئے گی اوکھا ویلا آئے گا جیڑا اسلام پاور بخشے گا جیڑا اسلام تے عروج دا سبب بنے گا وہ کوئی اور نہیں ہوئے گا او سیدہ زہرا دا پتر ہوئے گا آپ دی اولاد دے وچ ہوئے گا. تسی پورا تصور سامنے رکھو. آؤ انسانی تاریخ دا مطالعہ کرو. اگر اسلام تے مشکل گھڑی آئے حضرت امام حسن مجتبہ آپ اپنی حکومت و اقتدار دی قربانی دے کے مصطفیٰ دین دا جھنڈا بلند کر دے نظر آن دینے. اگر پھر اسلام تے مشکل گھڑی آئے شریعت اسلامیہ نو کمزور کرن دی کوشش کیتی جائے پھر آقا حسین پاک میدان عمل چ نکل کے اپنا کنبہ قربان کر کے نانے دی شریعت دا جھنڈا اچھا کر دے نظر آن دینے. تسی ویکھ سکتے ہو امام محمد باقر امام جعفر صادق امام موسیٰ قاظم امام علی رضا تقی پاک نقی پاک حسن عسکری اے مقدس شخصیات نو ویکھو جدوں بھی
اسلام تے مشکل گھڑی آئیے انہاں نانے دی شریعت دا جھنڈا تھلے نہیں آن دیتا تسی ویکھو جدوں بھی اسلام تے مشکل گھڑی آئے کدے اے 90 لاکھ لوگاں دا کنیکشن سرکار نال جڑن والا خواجہ غریب نواز میدان وچ نکل دے نے کدے گولڑے دیاں پہاڑیاں چیر کے دشمن رسول نو گندگی دے ڈھیر وچ ملا کے سرکار دی شریعت دا جھنڈا بلند کر دے نظر آندے نے کیوں اس دی وجہ ہے میرے آقا محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے آپ نے اپنے بیٹے حسین دی تربیت کیتی ہے پھر آقا حسین پاک نے بھی اس قربانی دین دا حق ادا کر دیتا ہے کری مسکرا کیا کو سبحان اللہ اجے تے ہن محفل شروع پی ہوندی ہے تسی تھکے بیٹھے ہو سارے قریب آواز بلند مسکرا کیا کو سبحان اللہ آؤ نبی دے غلاموں میرے نبی نے انہاں شہزادیاں نو قدیاں تے بٹھا کے دسیائے کون نے انہاں واسطے سجدے لمبے کر کے دسیائے کون نے ایک دل مروان آ کے ابو ہریرہ نو آکھدا ہے ابو ہریرہ تو بندہ بڑا چنگا ہے لیکن جڑا حسن و حسین دی تعریف کر کے محمد دی اہل بیت دے نال زیادہ عشق کرنا ہے اے گل مینوں چنگی نہیں لگ دی ابو ہریرہ فرمایا ظالمان ایک دل میں قافلے دے نال زاں کچھ بچیاں دے رون دی آواز آئیے نبیاں دے سلطان نے سواری تیز دوڑائیے ایک پردادار خاتون دے کول گئے نے میں محسوس کیتا پردادار سیدہ فاطمہ ہے میرے نبی واپس مڑے آکے فرمایا قافلے والے ہو کس کل پانی ہے تے دے وہ میرے حسن نو پیاس لگیے میرے حسین نو پیاس لگیے کسے نے پانی دی موجودگی دا احساس نہیں دلایا ہے ہی کوئی نہیں ہے سرکار واپس گئے فرمایا زہرا حسن مینوں دے حسین مینوں دے میرے نبی دوواں شہزادیاں نو واری واری زبان چسا رہے سن فرمایا ہن تو دسنا جنہ دی پیاس تے نبیاں دا سلطان بے چین ہوئے انہاں نال پیار نہ کریے تے کی کریے جنہ دی پیاس تے نبیاں دا سلطان بے چین ہوئے انہاں نال عشق نہ کریے تے کی کریے سانو صدیق اکبر نے دسیا نبی دے شہزادیاں نال پیار کرو سانو جناب عمر نے دسیا نبی دے لاڈلیاں نال پیار کرو قسم رب کعبہ دی ساڈے وڈیاں سانو گھٹی اچے بات سکھائیے ہے اساں پیار کرنے احمد ابن حنبل نے دسیا سانو امام شافعی نے دسیا ان کان رفتن حب آل محمد فلیشہد الثقلان انی رافدی او سانو بریلی والے بابے دسیا اس واسطے ساکھنے تیری نسل پاک میں ہے اوہ بچہ بچہ نور کا تو ہے اہل نور تیرا سب گھرانہ نور کا سانو محبت دسیے ساڈے وڈیاں بلال حبشی آکھدے نے ایک دن سرکار خواب وچ ملے فرمایا بلال دور ٹر گیا ہے بلال نے گھر والیاں نو آکھیا سامان بنو اج یار دی نگری ول جانا ہے ہن بلال ٹردے بھی نے بلال روندے بھی نے جدوں مدینہ پاک پہنچے نے مدینہ پاک دے سارے لوگ کٹھے ہو کے آ گئے آ کے اختے نے بلال آگے آئے اج او اذان سنا دے جڑی اذان سرکار دی جلوہ گری دے ویلے دیندا زیں حضرت بلال نے فرمایا مینوں نہ آکھو جدوں میں اذان دیندا زاں میں آکھدا ساں اشہد ان محمد رسول اللہ سرکار دی سامنے جلوہ گری ہوندی سی ہن میں اذان
چل دیاں گا میرے کلو برداشت نہیں ہونا سرکار اپنی تربت پاک دے اندر نے انہاں کہ اسا اذان سننی بھی ہے اسا منظر ویکھنا بھی ہے انہاں کیا ہکو غالت ہے اگر حسن حسین بلال نو آکھن گے بلال موڑے گا نہیں شہزادیاں نے آکھیا چچا بلال اچھو اذان سنا دے حضرت بلال نے فرمایا شہزادیوں تہاڈا حکم ضرور دیواں گا بلال نے اذان دیتی ہے مدینے دی عجیب کفیت ہے بچے آخدے سن اماں مؤذن آگے آئے لگتا امام بھی آگے آئے چھوٹے بڑے ایک دوجے نو کہہ رہے نے انج پیا لگتا جی میں سرکار دی جلوہ کریے قسم رب کعبہ دی نبی دے غلاموں اساں تولن والے نہیں ہاں اساں ناپن والے نہیں ہاں اساں برابری کرن والے نہیں ہاں اوہ 1500 سال بعد اگر ساڑیاں نظران دے سامنے کوئی سید دا پتر بھی گزرے احترام تو نظران جھک جاندیاں نے اس واسطے کہہ رہے ہیں تیری نسل پاک میں ہے اوہ بچہ بچہ نور کا کوئی زبان چپ نہ روے تو سامی مل کے پڑھ لو تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے اہل نور تیرا سب گھراں سرکار نے کندیاں تے بٹھا کے دسیاں میرا حسین ہے میرے نبی نے انہاں شہزادیاں واسطے سجدے لمبے کر کے دسیاں میرا حسین ہے صحابہ آخدے نے سا او منظر ویکھے سرکار بیٹھے ہوندے نے ایک نکا جیا بچہ آکے سرکار دی گودی وچ آکے بیٹھ دائے حضور فرماندے نے صحابہ اے چلتی جواناں دا سردار حسین نبی دے غلاموں میں اللہ دی کبریائی دی قسم ہے میں محبت دا دامن تھام کے پوچھاں گا کسے صحابی اعتراض نے کیتا سونیاں 700 اٹھاں دی قطار عثمان غنی نے 3 لی پیش کر دیتی تساں فرمایا لکل نبی شن رفیق فی الجنہ ورفیقی فیا عثمان سونیاں تواڈا حکم ہویا ابو بکر گھر دا سارا سامان تواڈے قدماں وچ نچھاور کر دیتا تساں فرمایا جلدی نو ویکھنا ہے میرے ابو بکر نو ویکھو عمر دین اسلام دی للکار بن کے مکے دیاں گلیاں وچ گونجیا کعبہ دے دروازے کھل گئے تساں فرمایا جلدی نو ویکھنا ہے میرے عمر نو ویکھو سعد نو ویکھو سعید نو ویکھو طلحہ نو ویکھو زبیر نو ویکھو بلال نو ویکھو سونیاں جدو اسلام نو لوڑ پوے اساں بچے کٹائیے اساں گھر لٹائیے اساں مال نچھاور کریے لیکن جدو جنت دی سرداری دیواری آندیے اپنے پتران نو جنت دی سرداری دے دیتی جے کسے صحابی اعتراض نے کیتا بلکہ شیخ عباس امی مجتہد لکھ دینے آخ دینے نکر جو ایک بابا اٹھیا آکے علی نو جپی پاکے آخ دے یا علی مبارک ہوئی آج نبیان دے سلطان نے تیرے پتر تے میرے بھتیجے نو آج جنت تا مالک بنا دیتا ہے آخ دینے جن نے سب تو پہلے علی نو خوش ہو کے مبارک دیتی ہے وہ کوئی اور نہیں او نبی دے مسلح دا وارث ابو بکر صدیق
اس واسطے سی آکھنے شجر اسلام نو پالیا صحابہ لیکن بچایا نبی دیال نے پالیا نبی دے صحابہ بچے دے کے مال دے کے جانہ دے کے گھر لٹا کے پالیا صحابہ لیکن بچایا نبی دی اہل بیت نے شہزاد حسن حسین نے حضرت عثمان پاک دے دروازے دے باہر کھڑیاں ہو کے تلواراں پکڑ کے انہاں دسیا کسے غلط فہمی اچ نہ لانا نہ لڑائیاں جھگڑیاں دا تصور اختیار کرنا بلکہ آل نو اصحاب نل پیارے صحابہ نو آل نل پیارے انہاں شہزادیاں تلواراں پکڑ کے دسیا قیامت تک اگر اوکھا ویلا نبی دی اہل بیت تے آئے گا تامی تحفظ نبی دی آل کردی نظر آئے گی اگر قیامت تک اوکھا ویلا نبی دے صحابہ تے آئے گا تامی تحفظ نبی دی آل کردی نظر آئے گی پھر وہ وقت آیا جدو یزید پلید آقا حسین پاک دے نانے دی شریعت نو اپنی طبیعت دے مطابق اس نے ڈھالن دی کوشش کی تھی بڑی توجہ کرنا اس نے آکیا بیٹیاں نال بھیڑا نال نکاح جائزے جدو اس بات تے اتریا آقا حسین پاک نے فرمایا نہیں انج نہیں ہوئے گا زہرے جس نو بھٹی نبی دیتی جس نو لب سرکار چسائے جس نو ابو بکر چمے عمر چمے جس تے قدمین نو ابو ہریرہ صاف کرتے ہون آپ نے فرمایا انج ہونا نہیں جویں ابو بکر پاک نے نانے دی شریعت دا جھنڈا تھلے نہیں آن دیتا عمر پاک نے عثمان بابے پاک علی نے جویں نانے دی شریعت دا جھنڈا تھلے نہیں آن دیتا ایویں زہرا دا پتر حسین میں نبی دی شریعت دا جھنڈا تھلے نہیں آن دیتا پھر وہ وقت آیا یزید پلید تخت نشین ہویا بڑی توجہ کرنا ایک اری مسکرا کے میرے الوے کیا کو سبحان ہے او وقت آیا یزید غلیظ تخت نشین ہویا آؤ نبی دے غلاموں 60 ہجری دا سورج اختتام ول پہنچیا 61 ہجری دے لمحات قریب آئے مقتدر صحابہ جس لمحے تو پناہ منگ دے زن یزید پلید بغیرت غلیظ انسان تخت حکومت دے آیا اندے نپا غلط عزائم غلیظ ارادے سمجھ گئے حسین یزیدی جد کدے بھی اپنی بدبختی اور بے حیائی اور خود سے باطل تو باز نہیں آئے گا حسین ابن علی دے سامنے دو راستے سن ایک رخصت والا تسبیح پڑھتے مسلح تے بیٹھتے لوگانو دم درود کرتے خیر دیاں دعاواں منگ دے انہانو کی لگے اقتدار حکومت کیے لیکن حسین ایک کر نہیں سکدا کیونکہ جنہوں لوری دیون والی زہرہ ہووے جن دی تربیت کرن والا پاک نبی ہووے وہ جنہوں کھیٹن لی جھولی باب العلم دی لبے جنہوں مصطفیٰ دے صحابہ حضور سمیت کدیاں تے بٹھان دے غومن وہ عظمت دا راستہ تے چڑ سکدائے عظیمت نا لیکن رخصت دا راستہ استعمال نہیں کردہ کیونکہ رخصت دا راستہ چڑن لئی میرے رب دی قدرت دی سلیکشن ہوتی ہے اندہ اپنا انداز ہے وہ کدے علی دے پترانو چڑھدائے کدے انہاں دے صدقے تے خیر تے برکت دی دھول نال حسین تے خادمانو چڑھدائے یونیاں اپنیاں حکمتاں تے بے نیازیاں نے کدے جماعت علی نو چڑھدائے عظیمت لی کدے مہر علی نو چڑھدائے عظیمت لی کدے امام نورانی نو چڑھدائے اے بدیاں دے وسچ نہیں اس سلیکشن کرن والا میرا پروردگار آؤ نبی دے غلاموں پاک امام نے مدینے دے مقدس تساں ویکھو چودھری واسطے پنڈ چھوڑنا علاقہ چھوڑنا اے جناب ملک چھوڑنا کتنا مشکل ہے لیکن میرا امام مدینے دا سجادہ نشین ہے روزہ رسول دا گدی نشین ہے اندے جناب رات نو دنیا ستی ہے پاک امام اپنے جناب نانا پاک دے روزہ اطہر تے آئے نے مولانا
مولانا عبدالرب دہلوی بیان کر دینے حسین نے آکے جناب نانا پاک دے روزے تے رکھیا سر تے اپنی پپتا سنان دے رہے پتہ نہیں نانے نو کیا کھیا نواسا جانے تے نانا میں تا علماء کلو اے بات سنیے کہ 557 ہجری اندر ایک بچہ آیا جوانا ان دا ناسی سید احمد کبیر الرفائی آکے اختہ نانا اج میں آیا ہاتھ بار کٹو میں چمڑا جانا اس بات نو جناب مکتبہ دیوبند فکر دے جناب محدث نے لکھیا مولانا زکریا سہارنپوری نے لکھیا کہ 75 تو زید مرتبہ نبی دی جاگدیاں زیارت کرن والے علامہ سیوطی نے لکھیا 90,000 تے مجمع نے ویکھیا نبی نے اپنے پتران دے پتر نو ہاتھ چمائے لیکن اج حسین آئے نے نانا جانے کی آنکھ دارے آئے نواسا کی سنان دارے آئے اساتے سنیا اے وے مکے نو بھی سبحان اللہ ہوتے درد سنائے جاندے نے مدینہ بھی سبحان اللہ ہوتے درد ونڈائے جاندے نے پاک امام دی اکھ لگیے سرکار دی جلوہ گری ہوئیے حسین اج محسوس کر رہے نے جھولی نانے دیئے سر حسین نے رکھے آئے پاک نبی اپنیاں چشمے جاری کرن والیاں مقدس انگلاں حسین دیاں زلفاں وچ پھیر رہے نے فرما رہے نے بیٹا کربل دی تپتی ریت آؤنی ہے بچائے زلفاں خاک و خون چلپٹینیاں جانیاں نے کربلا دی زمین تے تینوں جناب کسیٹیا بھی جا سکتا ہے اسلام آزمائش دے مراحل تو گزار کے عزت عظمتہ نال بندے نو بلندیاں دین دے فرمایا بچہ تیریاں نظران دے سامنے اکبر دی جوانی لٹنی ہے اصغر معصوم دے حلق تے تیر چلنے نے پتر ڈگ مگاوینا لڑکھڑاوینا بچیاں استادانو شگرداں تے ناز ہوندے نے پیرانو مریداں تے فخر ہوندے نے جناب پیوانو پتران تے فخر ہوندے لیکن پتران چومی کوئی حکتہ ہوندے شگرداں چومی حکتہ ہوندے مریداں چومی حکتہ ہوندے لیکن میرے محمد پاک دی تے ساری کلاسی نور علا نور وراء الورائے حضور فرمایا تو امتحان دیوی دھج نال میں محمد خود بے کھانا نبی دے غلاموں پاک امام اپنے نانا پاک دے روزہ اطہر تے آئے نے آکے اپنی ماں دے مزار تے حاضری پیش کی تھی اماں لکھاں سکھ ویکھے تیری گود اندر آج دکھاں دا بھار پہ مار دائے میرے خون دی دین نو لوڑ پہ گئی کربلا دا میدان پکار دائے میرے امام نے نانا پاک دے روزے تے حاضری دیتی ہے نانا دعا کرنا اللہ تیرے حسین لو صبر بھی دے وے اللہ عجر بھی دے وے میں کیا ویکھو بابورا دے حاجی نو پوچھ اے دوسری قاضیاں روشن کوٹ دے حاجی نو پوچھ لے مدینہ چھڑنا کے ڈاؤ کھائے حسین تے مدینے دا والی ہے مدینے دا مالک ہے اے نانا پاک دی جلوہ کری ویلے طلع البدر علینا دے نغمے واجبت شکر علینا دے ترانے پیش کیتے گئے حسین بادشاہ حکم کیتا تیاری کرو چھوٹے بڑے تیاریاں وچ مصروف نے ہر ایک تیاری کر رہے آئے سامان بنیا جا رہے آئے علی اکبر پاک بھی تیاری وچ مصروف نے قاسم بھی مصروف نے آنو محمد چھوٹے چھوٹے شہزادے سامان چکتے پھرتے نے لیکن ایک بی بی
جیڑی مڑ مڑ کے ویکھ دیئے پتہ نہیں مینوں بھی بابا حکم کدو کرے گا میرے ول اشارہ کدو ہوندے پاک حسین نے بیٹی نو ویکھیا دیاں مرجھا جامل تے پیوما دیاں کمرہ ٹوٹ جاندیاں نے دیاں دی اک چترو ویکھ کے پیوما دی طبیعت کنجوں دیئے اے دیاں والے جان دینے اللہ تھوڑیاں دیاں دے پردے سلامت رکھے انہاں نو گھراں دے اندر پل پل خوشیاں نال سلامت رکھے دیاں حجواں ویکھ کے بندہ مک جاندا ہے پاک امام فرمایا سغرا بیٹی مینوں تیری مجبوری دا بھی پتا ہے تینوں میری مجبوری دا بھی پتا ہے تیرے باپ حسین قدم قدم تے شریعت بچانی ہے تے تیری شادی عقد نکاح میں حسن مسنہ اپنے ویر حسن دے پتر نال کر چکیاں او تجارت دی غرض نال ملک شام ول گئے نے میں انہاں دی اجازت تو بھی غیر لے کے نہیں جانا جدوں جناب حسن مسنہ آمن گے اگر آنا چاند تے پاپے گا نہ آنا چاند اجازت لمی اکبر لے جامن گے لیکن دھیاں نکیاں غومن یا وٹیاں شادی شدہ غومن یا ان میرڈ جدوں چالیاں گھرانو تالے لگ دینے پریوار ٹر پیندے نے ادو دھیاں دی حالت کفیت کنڈیشن کے ہوندیے سیدہ سغرا کدے اصغر نو پیار دے دیاں نے کدے اکبر تو پیار لے دیاں نے کدے چاچے عباس تو کدے اونو محمد تے اصغر نو چاچا خیال رکھنا اکبر ویر مینوں بھول نہ جانا اے بہنا دا مزاج اپنا ہی ہوندے بہن تے بھرا دا پیار مؤرخ دی تاریخ دا محتاج نہیں ہے اے مفکر دی فکر دا محتاج نہیں ہے اے روایت دے راوی دا محتاج نہیں ہوندا نبی دے غلاموں سنت تاریخ دستیے اگر موسیٰ کلیم اللہ صندوق دی اندر عمر اما صندوق دریا دے سپرد کرے جمیں صندوق دوڑتی تیز ہوندی ہے جمیں دریا دی کندی تے موسیٰ دی ہمشیرہ بھی تیز ہوندی ہے سانو تے تاریخ دستیے اگر جناب حضرت یعقوب دی بیٹی زینب جناب یوسف دی ہمشیرے خواب ویکھیا بیٹی دیاں بہن دیاں نیدراں اڑ گئیاں اے بھی کسے دی بہنے اپنے ویر دے ویڑے وچ قدمہ دے نشانہ دی حفاظت کر رہی ہے انہاں نو سنبھال کے رکھ دیئے امام دا قافلہ رخصت ہو گیا بیٹی نے دعاواں نال رب دے حوالے اللہ دے حوالے کیتا اے قافلہ جناب مدینے تو مکے تو کربلا پہنچیا اے دل تیرا تاں گزر دے گئے بہنا دی کفیت پچھنی دن نو گیا پتر بھر بیرا بازار اندر جدو شام نو نہیں لوٹدا موبائل دی بیٹری بند ہوئے بہن دی بے چینی ویکھن والی ہوتی ہے اے پشاور اندر کئی بچے بیچارے سپاہ ہو گئے بہنا نو بستے پکڑ کے روندیاں ویکھنیاں ایکسیڈنٹ چ بچے مارے گئے بہنا نو سڑکاں تے بہ کے آنسو بہاندے ویکھنیاں اے بچے سیلاب دی نظر ہو گئے بہنا نو دریاواں دیاں کدیاں تے بہ کے آواں تے ہو کے پردیاں ویکھے آئے اے بھی بہنے اکبر دی روزانہ ہوا جدو بوا کھڑکاوے دوڑ کے اخدیے نانی اماں مینوں لگدا ہے میرا اکبر آ گیا ہے ایک دل تے قدمہ دے نشان میں آخری لمحات نو پہنچے سیدہ بے کے اخدیاں نے مٹ گئے نقش وہ قدم دے ویرا میری اکھیاں لایا سامن کسے ہو جائے ملک تے ٹرے آئے ویرا جنہی ہوندا واپس آمن شام دے ویلے
بچیاں مدینے دیاں جدو آمن ویر کھڑاون وہ سمجھ بھراواں موئی مینو میں تو اپنے ویر لکاون شالا مرن لا ویر کسے دے تینا رون نمانیاں بھینا جس بھین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا اے بھینا دی کفیت دھیاں دی کفیت کون نہیں سمجھنا اے قافلہ امام عالی مقام دا انہیں مکہ بھی چھوڑیا سمجھ گا یزید مکہ بھی بغیرتی تو باز نہیں آئے گا 1500 سال بعد جڑا یزید لے نرمی رکھے وہ اپنا مقدس رشتہ اس نو پیش کر کے ابا بڑھاوے او دی مرضی ہے میں صرف اتنا دسنا چاہنا جن نے مدینے دیاں عورتاں دا تقدس پمال کیتا اس بغیرت دا نا یزید ہے جن نے روضہ رسول دی بے حرمتی کیتی ہے اس کمینے دا نا یزید ہے اہل بیت اطہار دیاں نسلاں کٹیاں اس غلیظ دا نا یزید ہے جن نے محمد عربی دے صحابہ نو ماریا اس غلیظ دا نا یزید ہے اسا 1500 سال بعد بھی کہہ رہے ہیں اللہ تیرا شکر ہے سانو یزید عزت دی غلازت تو ناس بھی عزت دی بدبختی تو خارج عزت دی گندگی تو بچا رہی میرا دین حسین ہے میرا ایمان حسین ہے میری جرت حسین ہے میری غیرت حسین ہے میرا ہاتھی حسین ہے میری ہمت حسین ہے اللہ قیامت دے دل سانو پاک امام دے یہاں قدمہ وچ تھان دے دے میں کیونکہ ساتے لئی سب کچھ مصطفیٰ دا نواسا حسین پاک امام نے میدان کربلا بلکہ صحابہ نے نسی و منظر ویکھیا جدوں سرکار نے فرمایا جنتی جواناں دا سردار ہے اساں سمجھ گئے اگر ڈگری وڈی ہے تے امتحان بھی وڈا اسی بڑی توجہ کرنا اے دنیا دا اصول ہے کہ پہلے امتحان لیا جاندہ ہے پھر نمبر لگ دیں پھر ڈگریاں مل دیں پھر ایوارڈ پھر عہدے دا نوٹیفیکیشن اس تو بعد سارا کچھ یعنی دنیا دا اصول ہے کہ امتحان پہلے ڈگری بعد لیکن مصطفیٰ دے ویڑے دا وکھرا اصول ہے اجے امتحان لیا نہیں اسنین دے نانے ڈگری دے دیتی ہے جنتی جواناں دا سردار ہے پھر آقا حسین باق نے بھی میدان کربلا دے اندر اکبر دی جوانی لٹا کے اصغر کوہا کے آنو محمد دیاں کلیاں مسلوا کے غازی دے بازو کٹا کے آپ نے دسیا نانا تساں ڈگری دین لگیاں قصر نہیں چھٹی آج تھوڑے پتر حسین امتحان دین لگیاں بھی 10 کٹ چھٹی ہے اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین جی سبحان